ملے نوں ملا نہ مرے تے ملا نئیں مردا۔ او پھٹے منہ، جمپاں والا مولا کر دتا ای او۔ اے حاجی صاحب دی خیر، اے منڈے دے ویاہ چ رنگ لاؤن آ گئے۔ اج رنگ لاؤن آیا تے کل ریگ مارن نئیں لاؤن آیا توں، ہیں؟ ڈائریکٹ رنگ لاؤن آ گیا۔ ہاں۔ تسیں جانا وا؟ میں جانا ای۔ مٹھیا! دیکھیں ذرا، آؤن ڈیا کتے کہ نئیں؟ اوہ تے پرے نوں دوڑ گیا۔ آ بچہ، ہتھ چھڈ کے چڑھن والی کیرلی ہوندی۔ نوری نت صاحب دا کوئی ڈائیلاگ۔ نویں سنیا۔ السلام علیکم، ٹھیک ٹھاک، میں خوش آمدید۔ ساڈے نال جناب، کتھے رہ جاندے او تسیں یار؟ کوئی تہاڈا حال نئیں ویسے۔ ہاں جی، دو چیزاں۔ مینوں بندیاں نے کہیا، تیرا جیہڑا پہلا ایکسنٹ ساڈی سمجھ چ نئیں آندا، کوئی ایکسنٹ بدل کے آ۔ نا، کنے کہیا تینوں؟ اوہ مینوں لوکاں نے کہیا، جیویں خاں توں ایڈا وڈا فنکار آ، تیرے کول ہور کوئی ایکسنٹ ہے نئیں؟ میں ایں کر کے دڑا سٹیا، اوہناں نے اک کڈھ کے مینوں کہیا، چل آہ کر۔ نئیں نئیں، آہ ٹھیک آ ایکسنٹ، اس توں علاوہ نئیں توں بولنا۔ نئیں نئیں استاد جی، اک بندے نے کہیا سی، اوہ کہندا سی۔ ہاں، نا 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 نا، ٹھیک آ۔ ایہہ تاں لگدا گوند پی لئی۔ توں جو مرضی کہہ لے، کوئی نہ کوئی ایسا ہونا جیہنے کہنا نئیں صحیح۔ ہاں۔ کتھے کردا رہے گا توں؟ بھا جی، کیہڑیاں میلاں آئیاں نیں مینوں، کیہڑیاں میلاں آئیاں۔ اچھا بھا جی، سوری، ایہہ گو والیاں دا بھانڈا، گو پمپ والے نئیں۔ بھا جی، میں تہانوں کہن ڈیا وی اوہی ایکسنٹ ٹھیک آ تہاڈا، اوہی رکھو بس۔ پہلے والا ایکسنٹ۔ آہ ٹھیک آ، آہ ٹھیک آ۔ توں کاہتوں اے وی میلاں آئیاں تینوں؟ آہا۔ دو میلاں آ گئیاں تے کی آ؟ بھا جی، تہانوں ایہہ ہن میرے کول ڈبل ہو گیا نا، ہن میں کی کراں؟ اوہ پہلے والا بول۔ بھا جی دیکھو، مینوں میلاں آئیاں نیں۔ ہاں، ٹھیک آ۔ اوہناں نے کہیا وچ نال مینوں کاپی رائٹ آ گیا۔ اک بندہ ٹوبے دا، اوہ بالکل ایویں بولدا، کہندا توں میریاں نقلاں کردا۔ ہائے ہائے ہائے۔ نئیں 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 نئیں۔ جانی خاں، مبارکاں ہون تہانوں۔ کتھے رہ جاندے او یار تسیں، اللہ دے او بندیو؟ تسیں تاں شکر کرو آ گئے آں تہاڈے کول۔ ہاں۔ نئیں تے جیہڑیاں اسیں تہاڈیاں ویڈیو چلدیاں دیکھ لئیاں، اللہ معافی دیوے۔ توبہ توبہ بھا جی، سانوں تاں تہاڈے بارے پتہ ہون لگا۔ دسو ذرا۔ او تسیں ویڈیو چلدیاں ویکھیاں، میں وی چلدیاں ویکھیاں۔ ہاں۔ تے فیر تسیں ویڈیو چلدیاں ویکھیاں۔ ایہہ چلدیاں نوں چلدیاں ای ہوندیاں ہن۔ ایہدا کی مطلب اے جی؟ ایہدا مطلب ایہہ اے کہ اینے دن کتھے رہے او؟ ہائے ہائے ہائے۔ اوئے اینے دن نئیں، اینے دن کتھے رہے او؟ اینے دن بھا جی، ہن تہاڈے کم توں بعد سانوں اوہ مکس ہو گئی، مکس ہو گئی۔ اینے دن توں بعد بھا جی تہاڈے کم کر کے گئے آں، اگوں باہر کماں دیاں لگ گئیاں، بڑے بڑے فنکشن ملے سانوں۔ لوکی کہن لگ پئے کہ تہانوں دیکھیا جان۔ ہاں جی۔ ہے نا؟ اور 1000 ایپیسوڈ گزریا تہاڈا، تہانوں بہت زیادہ مبارک ہووے۔ ہاں۔ بھا جی، منہ سدھا جناب سونہہ کے بیٹھے، کی ہویا تہانوں؟ شیشے اگے تے منہ سدھا، چمی تے نئیں بھا جی تسیں؟ چمی دینی، توں معشوق آ میری، کاہدے توں چمی دے دیاں میں تینوں؟ چلو ویسے وی دے ای دئی دی آ۔ ویسے صدقہ کڈھی دا حسن دا بھا جی۔ ایڈا کاہدا ایہہ شغل ہویا بھلا چمیاں دین والا؟ ہائے ہائے، بچہ دیکھ لو، غفلت کرن والا والد ہوندا۔ یار ایہناں نوں جوڑ یار، بس ایہناں نے۔ شیشے اگے استاد جی دوویں بولے، بھج پئے اوتھوں، ڈر پئے اپنے آپ۔ کتھے، شیشے اگے بول کے؟ شیشے اگے۔ ڈر کے بھج گئے۔ ایہہ بچہ دیکھ لو، مچھاں والی عالیہ بٹ ہوندی اے۔ استاد جی، ایداں لگدا کھلونیاں تے بارش پئی ویکھ۔ ہائے ہائے ہائے۔ مٹی دے کھلونیاں تے۔ کدی کتے تہاڈا ایہہ منڈا وی ہوش پھڑ جاندا۔ کدی کتے۔ میں کہیا کلاں والا چموٹا ہوندا۔ اچھا، میری گل سنو نا، جو اوہدی جگت بازی، ایہہ بھنڈ پونا باہر کریا کرو ساڈے شو دے وچ۔ آہ تہاڈے منڈے شوخی کردے ساڈے نال۔ ساڈے شو the comedy تعلق نئیں، اک سیریس شو آ۔ اسیں دیکھیا، اسیں تہاڈے، جدوں تسیں کہیا سی نا کہ تہانوں کم ملے گا، اسیں تہاڈیاں بہت ویڈیو سرچ کیتیاں وا۔ اچھا جی۔ اوہ وی ویکھ لئیاں۔ تہاڈے تاں حالات پچھے جیہے بہت ماڑے رہے آ۔ ایہہ کدوں ویکھیاں توں؟ ایہہ بھا جی تے رات ساری دیکھدے رہے، فیر مینوں کہندے، یار چل مینوں کوئی جانی کول لے چل مینوں ذرا، کجھ سکھ کے آؤنے آں۔ بھا جی، کیہڑیاں شادیاں کیتیاں۔ ہائے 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 ہائے۔ سبحان اللہ ہے۔ او یار، ہن جے تے کیہڑیاں شادیاں، اوہ کر یا فیر آہ کر، کی کردے آ توں؟ وچ جیہڑی کیہڑی والی گل اے نا، اوہ ایویں ای ہونی۔ دیکھو بھا جی، اسیں اچھا بھا جی، اک قطع کلامی معاف، ایہہ دوویں ڈیک رونڈے سی کھڑے، اوہ جیہڑے وچکار اونٹ وی اے ایہناں دے کول۔ اوہ کھڑے سی، اک سیانا کہندا، بہہ جاؤ، اسیں بہہ گئے۔ ہائے۔ آہ بچہ، ہتھ چھڈ کے چڑھن والی کرلی ہوندی۔ کیسا بچہ پایا گیا۔ یعنی کرلی کندھ جا رہی، ہتھ اینج کیتے۔ ہائے ہائے۔ تھلیاں لتاں جا رہی۔ مری کرلی استاد جی دھنیے دے اتے بنھی ایہناں نے۔ دھنیے دے اتے مری کرلی؟ ہاں جی۔ اچھا۔ بچہ دیکھ لو، منافق نوں کاپی کیتا ہوندا۔ اچھا، فیر تسیں کی سوچیا بئی میں بندہ نئیں صحیح؟ نئیں، نئیں، لے ہے صحیح تسیں او، ایسے کنٹری دے وچ تہاڈیاں موجاں لگیاں، اللہ نے ہر شے توں نوازیا، فیر تسیں ہر تخم لنگا وی پی لیندے او، تسیں جوس وی پی لیندے، تہاڈیاں ای موجاں وا۔ ہائے۔ ساریاں خوراکاں وی کھائی جا رہے، سارے کم کری جا رہے، اج تک فٹ دے فٹ۔ آہو۔ ایہہ سانوں وی تسیں دسنا کہ کیہڑے نظام کھا رہے او۔ بہرحال بھا جی، گل ایہہ آ کہ ویاہواں شادیاں تے لوکاں نے باہر تہانوں پچھیا کہ بئی تسیں جانی دے شو چ آئے ٹی ٹائم چ، تے لوکاں نے تہانوں بلایا چلایا کہ نمبر شمبر دتے سی اپنے؟ سیلفیاں کھچیاں لوکاں نے۔ سیلفیاں؟ ہاں۔ سیلفیاں کھچیاں ساڈے نال۔ ہاں۔ میری آ جاندی سی کہ بھا جی دی نئیں سی آؤندی۔ کیوں؟ نئیں، بھا جی پچھے بہت کھلو جاندے سی۔ بھا جی دی ذرا لیٹ آؤندی سی۔ میری نئیں سی۔ بھا جی دی جاندی وی لیٹ ای سی۔ لیکن یار، بچپن توں تسیں کتے جمن والے نوں رون ڈئے آ کر کے منہ کیتا، کی گل اے بھا جی؟ کیسا صاف ستھرا جیہا بچہ وا۔ یار، توں کتے کوئی انج لگدا چودھری دے منجے تے خسرا ستا۔ چٹے منہ حلال دے آ، پرے ہوئے۔ کلین شیو آدمی۔ ساڈی نا دوواں نے اک لاش دا منہ دیکھیا، اوہدا امپریشن چینج ہو گیا۔ اچھا۔ ایکسپریشن۔ ہاں، ہاں۔ مطلب ایہہ لاش اے سدھی پئی، ایہناں نے دیکھن نال ای اے کر لیا، ہے نا؟ ہاں۔ جانی خان، ہن ساڈی خواہش ایہہ وا کہ سانوں جتھے اینے فنکشن ملن ڈئے، سانوں دبئی نال ای لے جا۔ ہائے ہائے۔ اچھا جی۔ ایہہ توں دھپے پے چ میں آپ چلاں کتے۔ کتھے؟ میں ہن اگے توں اگے چلاں کتے۔ اللہ۔ دبئی ہن بس اینا ای، میں ہن دبئی جائی جانا۔ اک سکرپٹ تے نہ رکیو، اک گل تے نہ رکیو، اک ملک چ نہ رکیو۔ ہائے ہائے، ترے ای رہیو۔ اگے توں اگے جانا میں وی۔ بہتا گاہاں نہ چل جیو۔ بھا جی، منہ سدھا، داڑھ تھلے روڑا آ، کی گل آ؟ تسیں کیوں ایں کیوں کیتا ہویا؟ سدھا کر کے کی کر، شناختی کارڈ بناؤنا میرا؟ ہاں۔ دھند پے گئی استاد جی، اک دوجے نوں کہی جان لے بئی جے دھند پے گئی نا، بمب وی چلوگا۔ ایہدا کی تعلق دھند نال بمب دا؟ استاد جی، اوہ پہلے سموک جیہی سٹدے۔ اے بچہ، اچھا۔ اللہ رکھے خیر، بہت شوخا بچہ وا۔ ہائے ہائے۔ کنے کو پیسے کما لئے نیں؟ پیسیاں دا تہانوں کی دسیے، پیسے تاں کھلے ڈلے کما لئے آ۔ تے ساڈے لئی کجھ نئیں لے کے آئے؟ مطلب ایتھے بہہ کے اسیں تہانوں پورا پریزنٹ کیتا، مشہور کیتا تہانوں، تے تسیں اوتھوں دھورمے کمائے، کپڑے ستھرے تہاڈے ہو گئے، شکلاں تہاڈیاں ٹھیک۔ آؤن لگے بندہ کوئی 1000، 2000 دی کوئی مٹھیائی دا ڈبہ پھڑ لیاندا کوئی۔ اوہ لے کے آئے سی گفٹ جانی خان۔ فیر؟ اوہ، ہائے ہائے ہائے، کیسا شوخا بچہ پایا گیا توں۔ اوہ رکشے دے وچ ای رہ گیا۔ ہائے۔ ہاں، رکشے دے وچ رہ گیا۔ بھا جی، تہاڈی کوئی مگری وکھی کٹی کسے نے جی؟ ہائے ہائے ہائے، کیسا صاف بچہ، جیویں سندھ دا پپی لہری ہوندا اے۔ یار، کیسی گل اے؟ تسیں بھا جی منہ سدھا کر کے وی گل کر لو۔ کر لین گے منہ سدھا، آرٹیفیشل والد ہوندے فٹے منہ۔ اوئے، تسیں مولا جٹ فلم دیکھی اے؟ ہاں، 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 کیا کہنے۔ سلطان راہی صاحب۔ ہاں، اوہدے ڈائیلاگ یاد آ تہانوں؟ ہائے ہائے۔ سارے یاد کیتے۔ کیہڑا کوئی اوہدا ڈائیلاگ سنا۔ اوہ مشہور زمانہ ڈائیلاگ سناواں گے۔ سنا۔ ہائے ہائے ہائے۔ ملے نوں ملا نہ مارے تے ملا نئیں مردا۔ او فٹے منہ، جمپ والا مولا کر دتا ای او۔ اوئے ملے نوں ملا نہ مارے تے ملا نئیں مردا۔ ہاں۔ نوری نت صاحب دا کوئی ڈائیلاگ؟ نویں سنیا۔ ہاں جی، انج اے۔ توں پراں ہو کے بہہ جا، تھوڑا سنیا۔ او یار، صحیح طرح سنا، جداں کوئی ڈائیلاگ اوہدا، جے تہاڈی فلم بناواں دوواں دی۔ ہاں، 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 ہاں۔ میں تو پیدائشی ہیرو ہی تھا۔ ہائے۔ لیکن ایہہ مجبوریاں نے سانوں بھنڈ پونے تے لاتا جانی خان، کتے میرے تے فلم بناویں، چلو وچ کتے پڑ جا۔ نئیں تے کوئی تھوڑا دس نا، میرا کوئی ہے تعلق والا، میں اوہنوں گل کردا۔ دھپے بھا جی کیہڑی فنکاری لے کے پیدا ہوئے آ بھا جی؟ پچھو ذرا چھاویں خان۔ بھا جی، ایہناں نوں پچھو، پچھوں کسے کالر پھڑیا تہاڈا، انج کیوں منہ آ، مینوں سدھا منہ کیوں نئیں کردے؟ بیٹے، کیسا کیونکہ بھا جی اسیں میراثی ہوندے آں۔ ہاں، ہاں۔ ساڈا ایں ای ہوندا۔ ایہہ اٹھ تہانوں پتہ چیمہ جی۔ اچھا، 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 اوہ جیہڑے گاندے گوندے آ، ٹھیک، ٹھیک اے۔ میں کیہا اوہ جیہڑا دس دیندے کہ کیہڑی مجبوری بن گئی ایہدا دل دا آپریشن۔ بھا جی ہوناں نوں اک دن دل دا درد ہویا اے۔ اچھا۔ دعا کر دینا، ہائے ہائے۔ اسیں چک کے بھا جی نوں گڈی چ پایا۔ ہائے ہائے، کیہڑی؟ کیہڑی گڈی؟ تیرے والی نئیں، اچھی گڈی چ پایا۔ اچھا۔ بھا جی انج کر کے دل والے ہسپتال لے گئے۔ ہاں۔ اوتھے کیہڑا رش سی؟ ہائے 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 ہائے۔ اوتھے ہر بندے نے پچھیا کہ تسیں جانی خان دے شو دے وچ انٹری کیتی اے۔ یار، ہن توں کداں بولدا؟ توں پہلے اپنا اوہ بولدا وچ توں۔ بھا جی، میری گل سنو، اسیں ایہنوں دل والے ہسپتال لے گئے، اوتھے کیہڑا رش سی؟ بھا جی ہوناں نے فون کڈھیا، اک فون ملایا، سارے ڈاکٹر آپ باہر آ گئے، اوہناں نے صرف اوہناں نے ایہی کہیا کہ تسیں جانی خان دے شو چ انٹری کیتی اے، تے بھا جی نے اوتھے وی سانوں حرکت کیتی بھائی۔ کی؟ اوہ دل دا وال میرا بند تے اوتھے ونٹو چنٹو ملی جان ڈئے، دسو۔ اوہ ونٹو چینو اوتھے نئیں ملی دی۔ ہائے ہائے۔ میں ڈاکٹر آں بھا جی، میں کیہڑے بھنڈ؟ تے فیر توں نہ ملدا، جے توں ڈاکٹر نئیں تے توں کجھ وی نہ کردا۔ ہاں، صحیح۔ بھا جی، میرے دل دا وال بند ہویا تے برف والا کولا رکھ تا، دس آ۔ لو بھا جی۔ تیرے دل دا وال کیوں بند ہویا؟ بھا جی، بس ہوا ای چلی اے جی۔ اندر کتے؟ ہاں جی۔ اچھا بھا جی، تسیں غور کرنا، اوہ بھا جی نیں؟ ہاں جی۔ اوہ چائنا دے فائٹر نے لت باہر کڈھی ہوندی، اوہدے پچھوں پگ ویکھیو۔ ایہہ تینوں پتہ کتھوں ملی؟ ہاں جی، ہاں جی۔ ایدھر کنال روڈ نہر والا جیہڑا، کدھر کدی تینوں جانا نصیب ہووے، اوتھے جا۔ اک اچھا، چلو ہن ایکٹنگ کوئی سناؤ تے سہی نا، ڈائیلاگ کوئی تھوڑے بہتے۔ اوہ اصل چ اوہ لک تے بنھن والی لے آیا نا۔ او بھا جی، ایہہ کی کردے تسیں؟ بھا جی، جدوں ایکٹنگ کرنی ہووے نا، فیر تیار ریڈی ہونا پیندا۔ ہاں جی۔ کوئی سانوں سچوئیشن تے دو نا جیہدے تے اداکاری کریے۔ بھا جی، کوئی یوسف خان صاحب دا تہانوں پتہ اے؟ ہاں، ہاں۔ اوہناں دا کوئی ڈائیلاگ سناؤ۔ چاکلیٹی ہیرو، آہا، کیا کہنے۔ آہا۔ یوسف خان صاحب۔ ہاں، اوہناں دا کوئی ڈائیلاگ سناؤ کوئی کسے دے۔ منہ تے کتے لاسٹک کٹا ای دیو کیسے۔ ہائے، ہائے، ہائے۔ اس بچے نوں تہاڈی کجھ زیادہ ای، ایہہ تے غور کر رہیا تہاڈے تے۔ بھا جی، تسیں سنیا کتا کتے the very ہوندا؟ ہاں۔ ایہہ اوہی حساب آ، تہانوں نئیں پتہ۔ ایویں اگلے نوں گندیا نئیں کردے۔ نئیں، اگلے نوں گندیا کرن دے چکر چ اوہنے سکے بھرا نوں وی تے کتا کہہ لینا۔ یار ویکھ نا۔ ہاں۔ آپ نے بولا مجھے بھیا؟ ہاں جی، ہاں جی بھا جی۔ ہاں، دسو جی کوئی یوسف خان صاحب۔ یوسف خان صاحب دا کیہڑا؟ اوہ یوسف نئیں اوئے، یوسف۔ آہو، ان کا ہی۔ ہاں۔ دسو جی کوئی ڈائیلاگ۔ کوئی کسے فلم دا ڈائیلاگ سنا دے، اوہناں دا ویسے سنا دے سٹائل۔ ہائے ہائے، جگا فلم دے وچ، ہائے، کیا کہنے، اوہدا بھرا آ کے کہندا وا، ہاں۔ لالا، ہاں۔ اوئے مکھن میلے چ قتل ہو گیا۔ تے اوہ کہندے نیں، اللہ دا مال سی، اوہ لے گیا۔ ہائے ہائے۔ اچھا۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ واہ، واہ۔ ہائے، ہائے۔ تسیں کہنا سی، لالا، مکھن 180 روپے دی چھٹانک ہو گیا جی۔ یار، بچہ دیکھنا غور دے نال، بور کرن والا کنگ آف کامیڈی نئیں۔ اے میں بچہ ویکھ لو، شیطان نے افسانہ لکھیا ہوندا اے۔ پچھے وی ہٹدے نئیں فیر۔ کم والی نوں سی وی جمع کرائی۔ ہائے ہائے۔ لو، میں اوہدے منہ توں حیران آں جی، استاد جی، اوہدا منہ تے ویکھو، تھوڑا ڈھلا چھڈو کھاں منہ، کی گل آ؟ ہائے، چائنا دا نکاح خواں ہوندا اے۔ اوہ غریب بل گیٹس ہوندا اے۔ انگریز دا ناں اشرف ہوندا ای۔ نارمل انڈرٹیکر ہوندا ای۔ ماں دا گستاخ گووندا ہوندا ای۔ او تھلیوں منہ تھلیوں بالا کڈھ کے بول ہاں، ایڈا ڈھلا منہ کر ایہنوں۔ او تابوت دے اتلے خانے چوں کولا کڈھیا ہوندا ای پھٹے منہ۔ آ گیماں والے حاجی نوں ایئرپورٹ توں لے کے آندا ہوندا۔ تینوں لویں مولا بچے، ساڈی ڈیوٹی خراب کرن ڈیا۔ اچھا جی، ایکٹنگ ہو گئی تہاڈی۔ ہائے ہائے۔ یوسف خان صاحب۔ ہاں جی۔ ہاں جی، تسیں؟ بھا جی، کیہڑا ڈائیلاگ بولیے؟ بھا جی، اوہی بول کے وکھا دیو۔ اسیں تے سٹاراں دے بچے آں۔ ہاں یار۔ اچھا، میں گانا گاؤنا، تسیں ایہہ دیو گے ڈائیلاگ۔ ہاں۔ ٹھیک آ؟ ہاں، ہاں۔ ڈائیلاگ ہن اک گانا پچھے چل رہیا ہوندا، اوہدے اتے اوہ کرنا، لپ سنک کرنی ہوندی۔ ہاں جی۔ اوہ میں گانا گاواں گا، تسیں لپ سنک کرنی۔ اوہ کتھے آ اپنا؟ ہاں جی۔ ہاں، میں گانا گاواں گا، توں لپ سنک کرنی اے۔ ٹھیک اے۔ ٹھیک آ؟ کردے آں۔ چلو جی۔ ایہدے کول پیسے تہانوں میرے کول۔ نئیں، نئیں، ایہہ تہانوں فلم دواؤنی میں۔ ہاں جی۔ نالے ایسے بہانے تہاڈے منہ دا کم ہو جے، ایں چڑھیا منہ کتے۔ ہائے ہائے، میت والا صابن ہوندا۔ ایسا کھریا جیہا بچہ پایا گیا۔ اوہو۔ بھا جی، تہاڈے منہ تے کیوں اے؟ تینوں ایہدے منہ تے اعتراض آ کوئی؟ ہائے، منہ تے بڑا اعتراض کردا، کتے میرے نین نقش والد نال ملدے۔ نئیں، ایہہ تے لاجک نئیں، والد نال ملدے ہوندے تے اوہنے اعتراض نئیں سی نا کرنا۔ کرنا سی بھا جی۔ تسیں منہ دا کجھ ہور کر لو، ایہدے سامنے آؤن لگیا منہ دا کجھ۔ چلو، سیرا لا کے آ جاں گے، منہ خراب نئیں ہوئے گا۔ کیا کہنے بھا جی۔ نئیں، کداں ہن دوست نوں ملن جانا، سیرا لا کے کداں دا عجیب جیہا لگو گا کہ بھا جی فرید نوں بلا دینا۔ بھا جی، اگے توں ایہدے سامنے اسیں نک تے رومال رکھ کے بہہ جایا کراں گے۔ او توں نویں رکھیں نک تے رومال، پٹ جانا ای او۔ بھا جی، ایہہ بچے نوں روک لے، کون اے؟ اوئے بھین دا حق کھا کے مٹھی سونف کھان والا۔ ایہہ کون اے؟ ہائے، ہائے، ہائے۔ اتوں مٹھی سونف۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا چلو، میں گانا شروع کردا جی، تسیں ایکٹنگ کرنی۔ دھپے بازی کرن گے۔ چلو جی، لو جی۔ ایہہ گانے تے لپ سنک دا ایہناں دا ای جونرا اے۔ 1، 2، 3، 4۔ آ مانگ میری بھرو۔ ایہہ تے لوری والا بھا جی۔ نئیں، تسیں لڑکی والا وا۔ جیہدا وی آ، تہانوں ایہدے نال نئیں غرض۔ ہاں جی۔ تسیں اوہدے تے ایکٹ کرنا۔ نالے تہانوں کسے فلم دے وچ لوری بناؤنا پے جے، خواجہ سرا بناؤنا پے جے، لوری دا کردار کرنا پے جے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تسیں بس مانگ اگے کرو، بھرن والے بیٹھے، بسم اللہ، چلو۔ چلو۔ بیٹے چپ کر جا اوئے، ہمسائے دا گرما ہوندا، بیٹے چپ۔ چلو جی، آ دوجا کر، چلو۔ آہ جلتا ہے بدن۔ نئیں، نئیں بھا جی، آہ ضرور پاؤنا۔ یار ہے، ہن فیلنگ نئیں بناؤنی؟ سادہ کل وی جلتا ہے بدن۔ چلو، جلتا ہے بدن۔ ایہہ ہن میں ایتھے ایکٹنگ کرنی جی؟ ہاں۔ آہ جلتا ہے۔ بھا جی، تیلی لا کے نئیں جلاؤنا۔ ہاں جی، تیل پا کے۔ دوجا جلتا۔ بھا جی، تہانوں جلیا جلایا بدن نہ دے دئیے۔ ہاں۔ تیار نوں ہتھ پاؤ تسیں۔ آہو۔ بلکہ بھنیا بدن لاؤ نا۔ ایں لگدا بھنڈ دی سجی پئی آ۔ ہائے ہائے۔ چلو جی بھا جی، کجھ درد کر اتے، 1، 2، 3۔ ہائے ہائے وے جدوں ہولی جیہی لیندا میرا ناں، جدوں ہولی جیہی لیندا میرا۔ بھا جی، ایہہ اودوں ای ہو رہیا، تہاڈا گانا ہور آ۔ اندروں دوویں اک ای۔ تسیں کنیکٹیویٹی تے نہیں آن کیتی بلوٹوتھ توں؟ دھپے تے چھاویں کدی الگ نہیں۔ نہیں، نہیں، تہاڈا علیحدہ سیٹ اپ آ نا ہن۔ آہو، چلو جی۔ جدوں ہولی جیہی لیندا میرا ناں، میں تاں مر جانی آں وے، میں تاں مر جانی آں۔ ہائے ہائے وے جدوں، ایہہ کی آ؟ ہولی بھا جی، ہولی۔ ہائے ہائے۔ ہولی کردے میں تے منہ دا آٹھا نہیں خراب۔ ہائے ہائے ہائے۔ سبحان اللہ۔ ہائے بچہ دیکھ لو، ٹیپاں والا چوہا ہوندا پیا۔ تسیں بھا جی ہن جی، جی، گانا۔ میں کوشش کرنا کوئی ڈانس۔ پہلے میں تہانوں سنا دینا، فیر تسیں اتے، تاکہ تہانوں پتا ہووے کہ بھئی میں کی کرنا۔ اوکے جی۔ ہاں، تسیں، میں تہانوں دسدا، چلو جی۔ ہاں، ہاں، ہاں۔ کوکو کوک ستی ساں، ڈاڈھی تھکی ٹٹی ساں، کوئی رولا مار جگا گیا۔ اوہ کون سی گورے؟ کیوں کرو جی؟ پنڈے وچ اگ جیہی، کوکو کوک ستی ساں۔ ہاں، ہاں، ہاں۔ لے وی ڈاڈھی تھکی ٹٹی ساں، کوئی رولا مار جگا گیا۔ اوہ کون سی گورے پنڈے وچ اگ، اوہ کون سی گورے پنڈے وچ اگ جیہی لا گیا۔ ارے بھیا۔ صدقے، ارے صدقے۔ کیا کہنے، کیا کہنے، کیا کہنے۔ کیوں بھا جی؟ کیا واہ، واہ۔ کیا بات ہے۔ ہائے ہائے۔ ہدے کسے دا کم سکھیا؟ ہیں؟ ہدے کسے دا کم سکھیا؟ آرٹ دے متعلق ڈانس، کتھک، کلاسیکل سارا کر دیندا میں۔ اچھا جی۔ کم ذرا انصاف کردے جی، وڈے لوک او جو۔ بھا جی، پاکستان چ رہنا تہانوں سارا کجھ کرنا پینا۔ ایتھے اک کم نال نہیں سردا ویرے۔ اوہو بھا جی، مرچاں سنگھن ڈئے کتے، کوئی نک تے ڈھلا چھڈو، فٹے مونہہ کاہدے توں نک چڑھایا تاں نوں۔ توں کیوں نہیں ہٹدا؟ حبشی دی فیئر اینڈ لولی ہوندی۔ ارے، کیا کہندے۔ بھا جی، پتہ کی، چیمہ صاحب نے۔ ہاں۔ میں نہیں مندا، ساڈے نالوں وڈا تے آٹھا بنن ڈیا چیمے۔ واہ، واہ۔ اسیں تے آرٹیفیشل بھنڈ واں۔ ایہہ اکیڈمی والے چیمے نیں بھا جی۔ ہاں، ہاں، ہاں۔ نہیں، اوہ کہندا وا، پچھ لو چیمہ صاحب۔ میرے کول لکھا لو ایہنے تھلے۔ کہندا کی ہویا بھلا؟ ہاں، نہیں، اوہدا اک کلیم آ۔ آیو، کلیم ایتھے۔ میں کیہڑا کوئی، مطلب، استاد جی کوٹیشن بنا کے آؤ باہر کتے۔ نہیں، دیکھو ہن میں کہواں جی میں شیخ ہاں تے میرا کلیم ای نا ایہہ۔ اوہ نہیں، ایہہ اگوں کلیم پاس ہووے نہ ہووے، علیحدہ گل آ۔ نہیں۔ میرے کول لکھا لو، اس چیمے دا قمیض اتار کے دیکھو جی، ایہہ سائیڈ نیلی نہ ہوئی وی سانوں فائدہ۔ کوئی لڑائیاں چ، سو جھگڑیاں چ، فائرنگاں چ۔ او چمڑے دی کیہڑی لڑائی ہوندی اوئے، ایسی تے پستول ای نہیں بنی۔ چموٹاں وج وج کے بیٹے۔ آ پتر، اٹھ اٹھ بندے لٹا تے نیں۔ ہسا ہسا کے چیمہ صاحب نے گل ای ایسی کردے نیں۔ یار، اوئے فائرنگ گولی توں تھلے گل نہیں کری دی ویرے۔ او ویرے، واقعی صحیح گل اے، گولی توں تھلے کاہتے کدی گولی دی آواز ای آؤندی۔ وی 100 100 بندے دی برات تے تسیں دو، تہاڈا کون مقابلہ کر سکدا؟ چیمہ صاحب دی لڑائی ہوئی اے۔ مینوں دس یار، قتلو کہندا 100 100 بندے دی برات تے تسیں صرف دو۔ تہاڈا مقابلہ کون کر ہائے ہائے۔ قتل و غارت۔ تے فیر وی لے جاندے سارا کجھ۔ ہائے، تسیں پیندے ای لڑ دے پیو نوں او۔ اوئے ایہناں نوں سمجھاؤ، ڈیرے دار بھا جی، بندے۔ چیمہ صاحب نیں۔ ہاں۔ ہائے ہائے، خراب دہی کھا کے ٹشو یوز کرن والیا۔ میں ڈیرے دار بندہ واں۔ آہو، جدوں علیحدہ حصہ کڈھنا، فیر ڈیرے داری پے جاندی آ۔ اچھا بھا جی، میری گل سنو، ایہہ تہاڈا ہو گیا ہن حساب سدھا ایکٹنگ والا وی تے گانے والا وی۔ ہن تھوڑے جیہے تسیں ڈائیلاگ بولنے نیں آپس دے وچ۔ اوکے بھا جی۔ ہاں جی۔ جی، بسم اللہ جی۔ تسیں کہنا جی، اوئے چودھری، میری بھین دا دوپٹہ واپس کر اوئے۔ اوئے۔ بھا جی، کوئی نواں ڈائیلاگ لے کے آؤ نا، اصل اوہ چلدا آ رہیا۔ اوہ وی بیوقوف جیہا حالے تک دوپٹہ موڑ کے نہیں گیا۔ تسیں کہہ دے، چودھری، میری بھین دا آئی فون واپس کر، فیر ٹھیک اے۔ کر داں گے یار، رولا نہ نہیں، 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 نہیں۔ تسیں دوپٹہ نہیں، تسیں کہو جی دوپٹہ وی تے نال جیہڑے ہور وی چیزاں دو چار، اوہ وی واپس کر۔ انج کر لو۔ ایداں کر لو۔ جدوں دوپٹہ دے دیو اوہنوں، کہو جی اوہ اپنا نال اوہ وی سی، جتی وی سی۔ آہو۔ انج کر لو گل۔ جدوں ساریاں چیزاں چودھری نال بہہ کے نال چاہ منگا لو۔ دماغ خراب، میں ایدھروں مارنی تہاڈے۔ بس کجھ ڈائیلاگ ایسے ہوندے نیں، جیہڑا میٹر ہوندا وا، اوہ میٹر چیک کرنا ہوندا کہ تیری گونج کی، گرج کی آ۔ ہاں۔ تسیں ڈائیلاگ نہیں دیکھنا، تسیں اپنے انداز نال بولنا، ایہہ چودھری آ۔ ٹھیک اے جی۔ ہے چودھری؟ جی۔ ہائے، ہائے، ہائے۔ روح ای نہیں منن ڈئی۔ تے فیر توں دوپٹہ لین والا غیرت مند لگ رہیا ایسا؟ ہاں۔ توں وی نہیں لگ رہیا۔ بھا جی، تسیں دواؤن ڈئے او، اسیں تاں چپ کر کے بیٹھے آں۔ ایکٹنگ، چل آ دے۔ اوئے چودھری۔ ہائے، چودھری صاحب، ایہہ بھین دا دوپٹہ موڑ دیو۔ کاہتوں لے؟ اوہ گھر کلیان پا کے بیٹھی آ۔ او بھائی! دین ڈئی، خدا دا واسطہ یار۔ گھر کلیان پا کے۔ ہائے ہائے، اسیں کم تے وی جانا ہوندا۔ او دے دیاں گے ویرے، اسیں کیہڑا رکھیا، اوہ تے آئی اپنا کم۔ او بھائی جی۔ میرا چوتھا چکر آ، دیہاڑی ٹٹن ڈئی آ، چملا دے دوپٹہ۔ ہائے۔ اوہنوں آپ نہیں پتا کتھے رکھ بیٹھا۔ او بھائی جی۔ سوری۔ بدمعاشی آ۔ ہاں۔ تہانوں پتا لگا کہ چودھری آیا سی پچھوں تے دوپٹہ سر توں کھچ کے لے گیا۔ اچھا۔ تے تسیں آئے آ ذرا غصے نال۔ سچوایشن ہے۔ غصے نال آئے آ۔ ایہہ غیرت مندی دی تیرے کول نہیں ہونی، رہن دے۔ نہیں، نہیں، ایہہ آخری آ تیرا فائنل۔ چل۔ بدمعاشی دا تھوڑا۔ ہاں، ذرا غصے نال کہہ نا۔ غصے نال آ ذرا بھا جی۔ اے چودھری صاحب۔ ہائے۔ ایہہ حاجی صاحب ای کہہ دے فیر۔ او چودھری اوئے۔ ہاں۔ او تینوں مولا دا واسطہ۔ یار، واسطہ نہیں پاؤنا۔ او ڈائریکٹ چودھری اوئے۔ اچھا۔ او جیہڑی اوہ پرسوں چوتھ توں بھین نال حرکت کیتی، اوہدا۔ او بھائی، دوپٹہ کہہ۔ او دوپٹہ اوہدا۔ دوپٹہ کہہ۔ نہ حرکت کیتی۔ اوہ چودھری صرف گیا، دوپٹہ کھچ کے لایا، ہور اوہنے کوئی حرکت نہیں کیتی۔ اوکے۔ بھا جی، بڑا گھٹیا چودھری اے جیہڑا اکلا دوپٹہ چک لیایا۔ بھا جی ہوناں نے پورا مٹیریل بھیجیا، ایہہ چول ماری چودھری نے۔ ہائے ہائے، دھپے کھا بھا جی۔ چلو جی، چلو۔ ہائے ہائے۔ چلو، غصے نال ذرا چڑھ کے آ، چڑھ کے۔ چلو جی۔ او چودھری اوئے۔ ہاں۔ او توں بھین دا دوپٹہ ای کھچ لیا یار۔ یار کیوں؟ یار کیہڑا؟ فرینڈلی سی نا۔ او یار نہیں۔ اکو گلی چ۔ اوئے چودھری۔ چلو۔ ہاں۔ ذرا تھوڑا تسیں مینوں دسی۔ یار نہیں کہنا۔ اچھا۔ ہاں، اوہ دشمن آ۔ اوہ بھین دا دوپٹہ لے گیا، اوہ توں یار کہی جانا۔ بھا جی، تسیں ایداں ای نا لڑوا دینا مینوں۔ چل۔ اوئے چودھری، بلند بخت دشمن۔ ہیں؟ بلند بخت دشمن چودھری۔ او توں میری بھین دا دوپٹہ کھچیا وا۔ نہیں بھا جی۔ یا دوپٹہ دے یا مینوں ٹائم دے، کدوں دینا؟ اگلے اتوار تک مل جاؤگا، آؤندے دوپٹے پچھوں آ نہیں رہے بھا جی مارکیٹ۔ بس ٹھیک اے، اک گل کری ساڈے بار بار چکر نہ لوائی۔ جمعرات توں پہلے پہلے دوپٹہ دے دئیں، نہیں تے فیر دیکھی جائے گی۔ بھا جی، ایہہ سچوایشن ہیگی آ۔ اک منٹ ٹھہر جاؤ بھا جی، تسیں ٹرائی کرو ذرا۔ کیہڑا جی ڈائیلاگ؟ ایہی، ایہی۔ چودھری، میری بھین دا دوپٹہ۔ اوئے چودھری۔ ہیں؟ اوئے چودھری۔ جی، جی۔ میری بھین دا دوپٹہ واپس کر۔ ٹھیک اے بھا جی۔ ہائے، ہائے۔ غصہ لیا، غصہ۔ ہتھ نہیں جوڑنے۔ غصہ لیا۔ اوئے چودھری، میری بھین دا دوپٹہ واپس کر۔ اللہ دی قسم، میں نہیں لیا یار۔ قسمے، یقین کر مینوں، نہ کدی ملے نہیں بھا جی۔ او تیرے کول ای آ، حلال دے بھائی، جھوٹ بولن ڈیا، تیرے کول ای آ۔ یار دیکھ لے۔ بھا جی نے آپ دیکھیا توں بھین دے سر توں شرم کر کے لایا۔ میں ایویں میرے تے پائی جاندے بھین دے سر توں، میں کاہدے توں لاہنا؟ میں تے آپ دھیاں بھیناں والا، میں کاہدے توں لاہنا؟ بھائی جی۔ جے دوپٹہ دینا دے، نہیں تے اپنی بھین لیا، اسیں وی جھڑ کر کے لاہنا وا، ایتھے بدلے ای ہون گے بھا جی۔ ہیلو، اوہ اوہناں دے کہن تے نا ایویں کسے دے۔ یار، شوٹ ہو رہیا یار۔ ہائے ہائے، سوری۔ تسیں تے اگے توں کہ دل تے گل لے لئی۔ اسیں بھین دا چموٹے نال سر کج کے پھرن ڈئے آں۔ ہائے۔ نہیں، ہن نہیں دینا فیر۔ دوواں بھراواں ہوٹل پا لیا تے فیتا کٹن لئی کوئی شے نہیں لبھی تے بڑھے دا نالا بنھ کے کٹن ڈئے۔ کیسے عجیب نیں یار۔ یار، تینوں نہیں سمجھ آ رہی یار۔ بھیا نے بہت اچھا کیا ہے۔ اچھی طرح نال چودھری کولوں دوپٹہ منگ، ایتھے سکہ جمان the time آ، ذرا کر کے دکھا دے میرا بھرا۔ اوہ کتے تماکو والے گودام چ وڑے، نک چڑھیا، کیوں کتے ایڈا ماڑا منہ کیتا؟ تکلیف آ، فٹے منہ بھائی۔ او یار، منہ سدھا کرے۔ اوہ سدھا ای اے، ٹمکنے والا کفن ہوندا ای فٹ۔ آہا، کیا کہنے! نصیب سڑن تے بلب ملب لائی ہوندی آ۔ ٹھہر جا اک منٹ۔ کیا بات آ، جیکی چین ویکھ کے عید کیتی ہوندی اے۔ آہا، ارے کیا کہنے بھیا! آ لو۔ بھا جی، ایس بچے نوں تسیں اپنے نال رکھ سکدے او؟ ہائے ہائے، نہیں بھا جی۔ 3 مہینے۔ نہیں بھا جی۔ کیوں؟ ایہدی چپ مار گئی مینوں۔ ہاں جی، پتھر دے اتے آ بھائی تھوڑی کو دیر 3 کو منٹ کھلوتے، ایہدا پرچھاواں اتے چھپ گیا۔ ہائے ہائے ہائے۔ واہ، پکا پرچھاواں ساڈے۔ اچھا، یعنی ایہدا پرچھاواں پیندا رہیا تے پرے چلا گیا تے اوہ کالا ہویا اوتھوں۔ ہائے ہائے۔ یعنی ایڈا نیش پرچھاواں کالا۔ ہائے ہائے۔ اوئے ہوئے، ٹیکنیکل گل آ بابا جی، نویں گل آ۔ ہاں۔ اچھا، نہیں یار، پتا کی گل آ؟ ہن تسیں چودھری کولوں ایڈوانس منگوانا کہ منڈے او بھا جی، نہیں، نہیں، اوہ میں سمجھ گیا واں، اوہ میں تہاڈا گل سمجھ گیا۔ بدمعاشی والا تہاڈے کول نہیں ہونا۔ نہیں، نالے 250 دا دوپٹہ، ایویں ہتھوں پائی ہوندے پھریے۔ ہاں۔ نالے ایڈی ایڈی 250 دوپٹہ وا، غیرت تیری 100-150 دی اے۔ چلو، چودھری اپنی بھین نوں دے لے گا، ساڈے گفٹ ہو گیا بھائی۔ چلو۔ 200-250 دی غیرت اے، تیرا تاں غیرت ATM بنیا بیٹے۔ اوہ نک تھلے کتے ٹانکے لوائے، نک چڑھیا کیوں؟ وچ تھوڑا تھوڑا مٹھا وی نظر آیا۔ تیرا تے غیرت ATM بنیا بیٹا۔ نہیں، نک تاں تینوں بعد چ نہیں کوئی لامھا آئے گا، تینوں میں دس تا ای۔ بعد چ لامھا۔ اچھا، میری گل سنو بھا جی، رولا ایہہ اے کہ ایہہ جیہڑا بچہ نا، ہاں جی۔ ایہنوں تھوڑا جیہا تیار کرنا، ٹرین کرنا، تھوڑا تیز کرنا۔ ہائے، ایہہ نہیں ہونا بھا جی، مزید سلو ہو سکدا، ایہہ تیز نہیں۔ نہیں۔ ایہنوں چیبہ روڈ تے لے جاؤ بھا جی۔ ہائے، ہائے، ہائے۔ اوتھے کہ بھا جی، تسیں ایہنوں اپنے نال رکھنا وا، 8-10 فنکشن چ لے کے جانا، ایہنوں تھوڑا مٹیریل بناؤ، جگتاں وی کرے گا۔ ایہدی ذرا ٹیمپو ودھاؤنی بس۔ ایکٹیو رہوے، ایکٹیو بیٹھا ہووے شو چ۔ تیز کرنا، ہن چیک کر لیندے۔ ہاں، ہش۔ نہیں ہونا نے بھا جی۔ ایہہ کی سی؟ ایہہ ہے، ایہہ ہش توں تاں تیز ہوندا۔ نہیں، نہیں، تسیں کوئی جگت کرو نا، اوہنوں چیک کرو نا، اپنے کم دے حساب نال چیک کرو۔ بھا جی، اوہنے اپنے بچیاں دے حساب نال آ ہش، تھوڑا وڈا ہو جاندا، اوہ آ ہش، ہلش، ایہہ کردے فیر وڈے۔ کڈا صاف جیہا بچہ اے۔ اچھا، میری گل سنو نا، اک مثال دیکھو، تسیں آپس دے وچ حساب کتاب لاؤ، میں لاڑا واں۔ ٹھیک اے جی، اک ہلے ہن فیر؟ نہیں، مثال دے رہیا۔ اچھا، مثال چ وی آپ ای۔ مثال دے رہیا، میں لاڑا واں، میں تہانوں بلایا وا ایز اے بھنڈ۔ او تسیں وڈے لوکاں نوں۔ تے تسیں ذرا دوویں تن جنے تسیں آئے او، ایہنوں نال رلا کے ذرا تھوڑا مینوں کر کے دکھاؤ بئی چیک کرو ایہنوں کنا کو چل سکدا اے۔ نہیں، نہیں، ایہہ تے اوداں ای کرے گا۔ چل بیٹے، اس طرح کر۔ اوہدے نال کر ذرا جگت بندی۔ ایتھے پوٹا پھسا کے جوگر بنیا ہوندا۔ ہائے، ہائے، ہائے۔ ارے کیا کہنے! اسی طرح کرو بھیا، ذرا ساتھ دیجیے گا۔ اوئے، او مرے ساڈے نوں اچھا نک بناؤن والیا۔ چل ذرا۔ ہائے، چاراں سائیڈاں تے نال ای۔ تے سن لین دو کی اوہنے کہیا۔ ہائے ہائے دی پے گئی تہانوں۔ پتا، چاراں سائیڈاں تے نال ای ہوندی۔ بھا جی، ذرا سٹائل بنا، پھٹے مونہہ، چاراں سائیڈاں تے نال ای ہوندی۔ ایک سیکنڈ، ایک سیکنڈ بیٹا، اس کو نوز کو ذرا ایسے بناؤ۔ ہائے۔ ویرے، ذرا تھوڑی جیہی رہنمائی کر۔ دور پھٹے مونہہ، ہائے، لمبو چ چاک پھسایا ہوندا۔ میں کہیا شربت نال زخم دھوتا ہوندا۔ چھتراں نال جالا لایا ہوندا، ہائے ہائے۔ جالا اوہنے روک روک کے لایا۔ ہائے ہائے۔ مجبوری اے۔ اک واری نہیں لگ سکدا، کوئی اوتھے لگا، کوئی اوتھے لگا۔ چھتر اک تے جال۔ ہائے ہائے۔ چل بچیا ذرا۔ ہائے ہائے۔ ہاں جی بھا جی۔ میں کہیا سنک نال باندر بنھیا ہوندا۔ کی گل اے بھا جی؟ بڑی مچھاں والی کتی لگن ڈئے، دیر پھٹے مونہہ۔ کوئی گل وی کرو۔ اے آؤندیاں نصیباں نال اے گھڑیاں، آؤندیاں نصیباں۔ بھا جی، ایہناں نوں اصل دے وچ نا بھنڈ بنن دی ٹریننگ تھوڑی لینی چاہیدی۔ نہیں، نہیں، نہیں۔ بے غیر اوزار توں بیٹھے آ نا بیٹے۔ نہیں، میں تے کہندا میں بئی ایہہ سوٹ ایدھر نظر کر دیو۔ بھا جی، ذرا چموٹا پھڑاؤ۔ لو جی، پھڑو۔ تسیں اوہدا کہن ڈئے، لیکن ایہدے سلیکٹ ہو جانے۔ ایہہ تہانوں میں دس دیواں۔ ایہہ بچہ ودھ ودھ کے اگے آؤن نوں پھرن ڈیا۔ کل توں ایتھے صوفہ ڈاہ توں وی۔ اچھا جی، کل نہیں، میں کلی آ کے آڈیشن دے دیاں گا۔ کڈا صاف ستھرا بچہ۔ ہائے۔ لگدا رالاں the cooler بھریا۔ ہائے ہائے ہائے۔ او بھائی، نک سٹ لے تھلے، کی تیرے مونہہ دی بے پردگی ہون ڈئی، نک تھلے کر۔ تے جھاتی پین ڈئی آ۔ ہائے ہائے۔ بند کیتا بھا جی، کیا میں لیکن مونہہ تیرا نہیں ہٹے گا۔ او کی بھا جی، میری گل سنو، میں تہانوں پیسے وی دیاں گا۔ بنتے وی آ۔ نہیں، نہیں، ایہنوں لے کے جانا، ایہنوں تیز کرنا۔ ایہنوں میرے مولا نہیں لے کے جانا۔ ساڈے وس دا کم نہیں۔ بھا جی، اوہدا نک کیوں نہیں تھلے؟ اوہ جیویں بچہ لتاں لمکا کے بیٹھا ہوندا، اوہ نک تھلے کر۔ نک گوڈے تے لوا لواں ہن؟ یار، کیسا ماڑا نک اے وی۔ اچھا، ایہنوں جگت کر کے اوہدا ہتھ اے وی سیکی جا رہیا۔ اوہ وی اگوں انج کردا۔ ایہہ ساڈی کمبو بنی اے۔ اچھا، اچھا، اچھا۔ نہیں، نہیں، بھا جی، تسیں ایہنوں لے کے جاؤ۔ بھا جی، میں تہانوں کوئی خرچہ پانی وی دے دیا کراں گا۔ بھا جی، میری گل سنو، ساڈے بچہ وارے نہیں کھانا۔ مینوں لگدا تسیں آپ جان چھڈا رہے او، مینوں کڈھ رہے او وچارے۔ ہاں۔ نہیں، میں کہندا، ہاں، ہاں جی، ہاں جی۔ گلی چ اک جگہ تے بیٹھا، اوہناں نے موٹر چلائی تے اٹھ کے بھج پیا۔ تاں جی موٹر دے اتے بیٹھا۔ اچھا۔ ڈر کے کہ آہ کی ہو گیا؟ دیکھیا بھا جی؟ بھا جی، وچ وچ اچھی گل کردا۔ اوتھے ہاہ دھاہ دا مقام ہوندا، ہزار ہزار بندے دی جنج ہوندی آ، ساڈی جان تے بنی ہوندی، اگلے انج بیل لے کے کھڑے ہوندے، نال اچھی گل کرنی پیندی۔ جداں تسیں پھکی گل کیتی، نوٹ ایتھے آ جاندا۔ ہاں۔ ہتھ توں پھڑ کے باہر مار دے۔ تے تسیں اوہنوں پہلے تیاری کرا لیو نا۔ بھا جی، کنی کو کرا لئیے؟ ایتھے تاں تیاری وی بہت ہونی آ، 10 سال دی تیاری چاہیدی اس بچے نوں۔ اک جگہ توں سپیڈ نال، اینی سپیڈ نال گھمے، پرچھاواں اگے آ گیا استاد جی ساڈا۔ ہائے ہائے۔ پرچھاواں جیہڑا اوہ اگے آ گیا۔ نہیں، اک اینی سپیڈ نال گھمے، اک سپیڈ نال گھم کے آپ رک گیا، پرچھاویں نے تن چار چکر فیر کڈھے، فیر ہولی ہولی رک گیا۔ ہائے، کیسا نونہال کارٹون ہوندا ای۔ تیرے نک نوں کڑکی پئی کتے، اوہ تینوں تھلے کر۔ تکلیف آ، ہن مینوں کھچ چڑھن لگ پئی اے۔ او یار، اوہدا منہ ای او یار، توں چھڈ دے، اوہدا نک جداں دا وی اے یار۔ کھیسے چ پا لواں بھا جی لاہ کے؟ او توں سدھا بڑا کتے تے پیزا ڈلیور کیتا ہوندا، کیوں نہیں نک تھلے کردا؟ میری گل سن، توں اپنی ایمانداری نال دس، ایتھے ای نہیں ہوندا؟ میں کیہڑا نکاں دے لیول کردا پھردا وی ہٹ جاؤ تسیں خان صاحب۔ ہائے ہائے، جانی خان ساڈا۔ 20,000 روپیہ مہینہ دیاں گا، ایہنوں نال رکھ۔ زپ والیاں پلکاں ہوندیاں۔ ہائے ہائے ہائے، جگت، ہائے ہائے، یار کی اے؟ بھا جی، ویاہواں تے جگت کرنی تے کوئی سٹائل ہوندا وا۔ آہ نالے پورا ایکسپریشن دینے پیندے، شارٹ جگت چلدی اے۔ ہیں، تے جیہڑی جگت کردا، وچ اکھ آپ لا لیندا، اینج کر کے سوں جاندا، فیر پنچ لے دیندا وا۔ ایہہ بھا جی چھوٹی جگت کر۔ ہاں، چھوٹی بالکل۔ ایہہ گول استری ہوندی اے۔ ایہہ وی لمی۔ نہیں، ایہہ ویکھ، سیڈ پوز کتا ہوندا ای۔ کتی نوں کڑل پیا ہوندا، ایہہ ویکھ نا، ایہہ ایداں دی چھوٹی۔ توں اوہنوں سکھا رہیا یا ایہناں نوں سنا رہیا؟ میں اوہنوں کہہ رہیا۔ ایہہ سانوں ودآؤٹ یونیفارم ڈھاہن ٹریا اے۔ جیہڑیاں بھا جی ایہہ جگتاں کردے، اوہ شادیاں ویاہواں والیاں جگتاں نہیں۔ ہاں۔ اوتھے پہلے کہنا پیندا، او پھٹے منہ، او مرے کیسا، ایہہ پہلے کرنا۔ ہاں، ہاں، ہاں۔ ایہہ ایہناں کول نہیں ہے۔ ہاں۔ او یار، توں پٹاکا چلا کے ہٹیا، نک کیوں نہیں تھلے کردا؟ پٹاکا چلا کے تیرے ابے دی جان جائی۔ منڈے دے نک دے مگر ای پے گئے توں، کیسا بے بھرا نوں غصہ چڑھ گیا، نہ تے ہائے وی نک کنا کو تھلے کر لواں تیرے، پھر گیا۔ بندہ نک تھلے کر، ایہہ ایتھے وی گل ہو سکدی وی ایہدا منہ اے وا۔ ایہہ کیہڑی ایڈی کیسا چوری دا پپیتا ہوندا بھا جی۔ آہا ہا۔ ایہہ بلاں والی بتخ ہوندی۔ آپ ای کہندا وی نارمل سی، آہا ہا۔ میری گل سن نا، نارمل وی ایہناں تے وڈی رکھنی اے۔ تھاں وڈا کردے۔ بھا جی، اوہدی وچارے دی جگت آؤن لگی سی، تسیں روکتا وچ۔ میں کہیا جی، بلاں والی بتخ ہوندی۔ ہاں۔ ہاں، کیا صحیح روکیا سی کہ نہیں؟ ہاں۔ نہیں، نہیں، دیکھو تسیں بتخ دیکھو، اوہدی چونجھ ہوندی اے، اوہدے چ بل لگے ہونے۔ ایہہ تے ہن تسیں ٹھیک کیتی نا۔ ہاں۔ ایہہ بچہ تسیں رکھیا، ایہہ تسیں ٹور سکدے آ، میرے کول لکھا لو۔ ایہہ تھڑے تے جگتاں کرن والا بچہ نہیں ہیگا۔ ہاں۔ ہائے ہائے۔ بٹھا کرن والا ڈرون ہوندا۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ ہاں جی۔ ساڈی سمجھ چ نہیں آ رہیا بھا جی۔ ایدھرلا دے دیو۔ ہائے۔ ایدھرلا دے دیو، اسیں استاد رکھنا۔ نہیں، ایدھرلا جگتاں واسطے وی ٹھیک اے، ویسے وی ٹھیک آ۔ کیہڑا ٹھیک اے؟ اچھا یار، ہن تسیں کی کہندے او ہن؟ ایس بچے دا اسیں تہانوں کولوں 20,000 دیاں گے۔ ایہنوں کی کرنا تسیں؟ بھا جی، اگے سردیاں دیاں راتاں آ رہیاں، اسیں خان صاحب لوک آں، تہانوں پتہ باہر اندر لئی منڈا چاہیدا، کوئی چاہ لین جانا باہر، کوئی اندر دے کم۔ نہیں، اوہ نہیں، اچھا بھلا آرٹسٹ آ، اوہ تے چاہ لین واسطے رکھنا اوہنوں۔ ایہہ تے تسیں کہندے نا اچھا بھلا آرٹسٹ آ، ایہہ فیلڈ آ، ایہنوں آؤنا پینا۔ او تے نک کیوں نہیں تھلے؟ تیرے دماغ دی کوئی کوائل سڑ گئی آ؟ کوئی نک تھلے کر کے ویکھ۔ بھا جی، میں نک تھلے کرا کے، فٹ کے ٹھیک آ بیٹے؟ نہیں۔ ایتھے گنڈی تے لے آواں؟ یار۔ ہائے ہائے۔ گنڈی دے تھلے دے دیوے نک، ہن کی ہو؟ یار، نہ کہ یار، کھچ کے کوئی بدتمیزی کرن گے۔ اگے توں بھا جی ساڈا چموٹا آہندا تہاڈے شو چ۔ ہاں جی، ہیلو۔ اگے توں کہندے ساڈا چموٹا ہوندا فیر تہاڈے شو چ۔ ہائے۔ سانوں تسیں ایتھے مست کرن لئی بلاندے۔ اچھا، ویسے چموٹا وی بھیج دیویں، شو ہو جانا وا، کیونکہ بھنڈ ایدھر وی بیٹھے نیں۔ نہ، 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 اللہ معافی۔ اوہ تے وڈے لوک نیں بھا جی۔ نہ، نہ، نہ بھائی، ایداں دا کم میں نہیں۔ نہیں، نہیں، صحیح گل اے، صحیح گل۔ آ دئیں ذرا، 1 منٹ ذرا۔ اوہ کہہ تے دئیں ذرا، دئیں۔ ہاں، کتے ہو جائے ماڑی جیہی ٹرائی ذرا۔ نہیں، نہیں، مینوں آ دے، مینوں نہیں ہوندا ایہدا، آ دے آ۔ اوئے ہوئے۔ جان کے پٹھا پھڑ لیا۔ صدقے جاواں۔ اوئے۔ ڈائریکشن ای پٹھی جان کے پھڑ لئی۔ ہائے، ہائے، ہائے۔ لمبا رچھ ہوندا ای۔ آہا، سچی؟ نہیں، نہیں، بڑی اچھی گل سی، لمبا رچھ ہوندا۔ ہائے، ہائے۔ مینوں نہیں پتا بھا جی ایہدا۔ ہائے، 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 کیا کہنے۔ ہن ساڈا کوئی منتھلی پیکج تاں لاؤ، کڈے کڈے منکراں دے منتھلی۔ باہروں ملن نہیں تے تہانوں پیسے؟ باہروں۔ آ ہنے تسیں دسیا نہیں وی تہاڈیاں دیہاڑیاں لگن دیاں، ہن میرے کول وی ایتھے لے کے آؤنے نیں۔ سیزن آؤٹ اے۔ سیزن آؤٹ اے تے تسیں وی آؤٹ ہو جاؤ۔ سیزن چ کمائے آ نا، ایہہ جنہاں دے سیزن آؤٹ ہوندے، اوہناں نے حساب لایا ہوندا وی ایہہ 4 مہینے اسیں کماؤنا ٹکا کے، مڑ کے 8 مہینے کھانا۔ جانی خاں، اک دل کردا کہ دھپے کھاں تے چھاویں کھاں۔ ہائے، ہائے، ہائے۔ برج خلیفہ دے تھلے کھلو کے جگتاں کرن۔ واہ، واہ۔ کتے آہ سچوایشن اوہ نہیں کرن دیندے نا، اوہناں نوں نہیں چموٹے سمجھ آؤنی، اوہ تاں ایویں تہانوں اوتھے اوہناں کیہڑا پتا نہیں کوئی پھڑ کے لے جان گے، فائدہ کوئی نہیں گا۔ اوتھے پستول پھڑ کے کر لاں گے ٹھا۔ نہیں نا، پستول تے اوتھے ہے ای نہیں، اوتھے تے پولیس والیاں کول پستول نہیں ہوندی۔ فیر کی پھڑ کے کریے؟ میں کہندا تسیں بس یار، اوہدا نک دامن پھڑ کے کرو۔ بھاجی، اوہدا نک کیوں نئیں؟ ایہہ میں تیرے گھروں کٹوا دینا اے۔ نہ کریے۔ نک دے پچھے ای پے گیا، ہائے ہائے۔ بدتمیزی کر کے ویکھو۔ ہائے ہائے۔ بھاجی، کتے گھر تک آ گیا نا۔ او بھاجی، فیر گھٹیا آدمی ایداں ای کردا وا۔ ایہہ نک نال میں اکو ای کم لینا، گھونگھٹ چک کے کٹوا دینا اے۔ او منکرا، کتے مر جے اوئے، مٹی ہو جائے۔ اچھا، مینوں دس دے، کتے چلھے چ پھوکاں مارن ڈیا واں، نک کیوں تیرا تانہہ نوں آ، کی گل آ؟ آ جاؤ کسے پاسے، ایہنوں رکھو ساڈے نال، ایہنوں میں رولا لگے پتا۔ ہائے ہائے۔ نک تانہہ کرن والی دوائی کھادی، تینوں کوئی تکلیف؟ ہاں، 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 بھیا جی۔ نئیں، منہ بھار سفر کردا رہیا۔ نئیں، کدی میری گل سنو، کوئی واقعہ سناؤ اپنا۔ بھاجی۔ نہ، نہ کر، سنا دے بھاجی۔ نئیں، نئیں، میں کہاں واقعہ سنائیے جیہڑا حافظ آباد پنڈ چ ہویا ساڈے نال۔ اوئے ہوئے ہوئے۔ بھاجی، فیصل آبادوں سفر کر کے گئے آں۔ حافظ آباد۔ آہا، 5000 دی گڈی کرائی چھوٹی جیہی، اوہ صابن دانی ٹائپ۔ ہاں، ہاں۔ اوہدے چ بیٹھے تے حافظ آباد گئے بھاجی۔ ہاں۔ اوہ 250 بندے دی برات سی۔ اچھا۔ 3 گھنٹے میں تے میرے بھائی نے جگتاں کیتیاں، کوئی لافٹر نئیں۔ کوئی نئیں؟ ہاں، نہ۔ ہسیا ای کوئی نئیں؟ ہلکا جیہا بُل توں بُل نئیں چکیا، ایں وی نئیں کیتا، ککھ وی نئیں۔ کیوں؟ اوہ بھاجی گونگے بولے سی سارے ای۔ اینڈ تے کہنا، "وے، وے، وے، وے۔" اوہ لاڑے دا پیو وی کہے، "باہر نکل جاؤ۔" تے تسیں تے پاگل دے پتر سی۔ 2.5 گھنٹے جگتاں کیتیاں، پہلے سٹارٹ تے تہانوں پتا لگ جانا۔ بھاجی، سانوں فون آیا سی نا، ہائے، ہائے، اوہناں نے 1000 روپیہ جہیز پیش کیتا، اسیں چلے گئے۔ 1000 تے چلے جانے تسیں حافظ آباد؟ ہاں، ہاں، ایہہ اودوں دا 1000، ہن تاں بہت بندے سی۔ ایہہ تے اودوں جیہڑا کہن نیں نا، پچھلے جمعے دی گل آ۔ اودوں دا 1000، یعنی کہ 9 تاریخ دا۔ ہائے، کھنڈ والے بسکٹ ورگا منہ اس بچے دا۔ اوہ نک تھلے کیوں نئیں کردا؟ نک نال ہینڈز اپ کیتا توں۔ میں ذرا سر بھرنے پے جاندا، فیر ٹھیک اے تینوں۔ کنا کو تھلے ٹویا کڈھ لواں۔ تہانوں جان کے کھجاؤن دیا، تسیں کھجی جا رہے، کوئی شرم کرو تسیں۔ ہیں؟ اسیں کر کے؟ اوہ اب نہ کرو نا، تسیں اوہدے مگر لگ، چھڈ دیو تسیں۔ بھاجی، ایہو جیہیاں گلاں دا جواب جیہڑا نا، گندیاں گلاں ہوندیاں، ایہنوں چپ کرن۔ اوہ گندی گل کیوں؟ مینوں صرف جواب دے دے وی کہ غلط سالن سونگھ بیٹھا۔ ایہہ جیہڑا ٹائپ، تیرا نک کیوں تانہہ نوں آ؟ او یار، قدرت ولوں ای آ۔ بیٹے، میرے وس چ ہوندا، میں ایسی سیٹنگ کراؤنی سی، توں خوش ہو جانا سی۔ ایہہ تیرے ول دیکھدا، ایہدا نک تانہہ ہو جاندا۔ ہاں، ہاں۔ اچھا، ایہدا کی کرنا؟ ایہدا میرے مولا نے کرنا، ایہدے والدین ای تاں کر سکے۔ ایہدا تسیں نئیں کجھ کر سکے، اسیں کی کرنا بھاجی؟ ایویں۔ ایہہ بھاجی، پتا کی، میری گل سنو۔ رولا ایہہ ہے کہ میں کہندا وی تسیں سویرے 8-9 وجے نکلدے او نا کماں تے۔ آہو۔ ایہنوں 8-9 وجے لے کے جاؤ نال، ایہہ 3 وجے ستا اٹھدا، ایہدی عادت روٹین صحیح ہووے۔ بھاجی، سانوں بھاویں کوئی جنج ہووے یا نہ ہووے، بھاجی نے مینوں 7 وجے اٹھا دینا ہوندا۔ ہاں، تے ایہہ 2 وجے اٹھدا، ایہنوں 7 وجے اٹھاؤ تسیں۔ لوری بازی کر لیں گا؟ جی؟ لوری بازی۔ اچھا، لوری بازی۔ ہاں، لوری۔ ایسے، آجا کاکے نوں دوا لے لوری، آجا کاکے نوں دوا لے لوری۔ لے وی تی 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 تی۔ چل کہہ وی کہہ۔ لے وی کاکے نوں دوا لے لوری۔ ہائے ہائے۔ آجا کاکے نوں دوا لے لوری، آجا کاکے نوں دوا لے لوری۔ T T T T. او بیٹے، میں کاکے نوں لوا تا ای لوری۔ تسیں تے تیرے سانوں جنہاں چ جتیاں وجدیاں پھرن، ویکھو کیہو۔ نئیں، نئیں، چل وی لے وی کاکے نوں۔ دوبارہ بھلا توں۔ چلو وی لے وی کاکے نوں لوا۔ آجا کاکے نوں دوا دے لوری، آجا کاکے نوں دوا دے لوری۔ لے وی T T T T. ہائے ہائے۔ او ٹی ٹی نئیں، بچہ کتے بیل والا پیدا ہویا۔ لے وی تی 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 تی۔ اچھا، تی تی۔ تی تی۔ ہاں، تی تی۔ او تی تی۔ ہائے ہائے ہائے۔ یار، اوہدا اپنا ٹی ٹی ہوئے گا۔ او ٹی ٹی کرنے بچہ پٹاکا ای نہ مار جے کتے، وی تن تے کرتا بچہ، پھٹے منہ بیٹے۔ بھاجی، سچی کتے مکھی تے نئیں لنگھ گئی نک تھانی، کی گل آ؟ آ جا دیکھ لے بیٹے۔ او یار، پھٹے منہ۔ او تیریاں آندراں نظر آؤن ڈئیاں سی۔ توں مینوں گھر لے جا، اپنے حساب دا نک کر کے موڑ دئیں مینوں۔ لعنت اے تیرے تے۔ یار، ویکھ، غصہ کر کے گھر تک یار، میں دسیا گھٹیا۔ اچھا بھاجی، میری گل سنو، میری گل سنو یار، چھڈو، میری گل سنو۔ ہور کوئی تسیں جاندے او کتے؟ ہائے، ہور بھائی، کتے؟ جانا آؤنا کی اے؟ نئیں، نئیں، کتے جتھے جتھے جا کے جیہڑا سانگ شروع کردے ویاہ تے، اوہ کیہڑا ہوندا؟ آندیاں نصیباں نال۔ ہاں، اوہ سنا وی، آندیاں۔ آندیاں نصیباں نال ایہہ کڑیاں، تیرے سہرے نوں سجایا لا کے پھل پتیاں تیرے۔ بھاجی، ایہدے تے بہتی محنت نئیں ہونی۔ او تیرا دل خراب کرن والے پاپڑ ورگا منہ آ بیٹے اوئے۔ او کیسا کہندے آ یار۔ نئیں، نئیں بھاجی، ٹیمپو چ وی صحیح سی۔ آہ دیکھو ذرا۔ آندیاں نصیباں نال ایہہ کڑیاں، آندیاں نصیباں نال۔ ایہہ دیکھو۔ ایہہ کڑیاں، تیرے سہرے نوں سجایا ڈاڈھا پھل۔ بھاجی، ہتھ وی کردا وا۔ ہن دوویں ملیا ہووے تے اوہ پراں تے بھاجی ہتھ نئیں کردا۔ میری گل سن، گانے تے ہتھ نئیں کری دا۔ اچھا بھا جی، بہرحال جو وی اے جی، تسیں نئیں، جو وی اے غلط وا۔ کی گل، کاسٹک والی فیکٹری چوں لنگھن ڈیا، نک کیوں تانہہ نوں آ؟ اوئے، مینوں ہن اوہدا نک برا لگن لگ پیا، چپ کر جا۔ ہائے ویرے، تہاڈی ہانڈی سنگھ بیٹھا۔ ہائے ہائے، چمکور والی۔ تے توں میری کتے ماڑی جیہی وچوں مکھ لا لیندا نا، تے زندگی بن جانی سی۔ ہائے، مکھ چ رکھدے او، لعنت آ وچ۔ ایہنوں لے جاؤ، جانی خیر دی وجہ توں اسیں تیرے شوہ چ آؤنا بند کر۔ نئیں، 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 ایداں نئیں کرنا۔ ایہہ منکر بچہ ای اوئے۔ ایہہ منکر بچہ ای اوئے۔ ایہہ لکیا چھپیا ای پنڈ شنڈ دے وچ۔ ایہنوں ہن موقع ملیا، ایہنے چموٹا تہس نہس کر دینا گلاں کر کر کے۔ ہائے ہائے۔ نئیں، ایہہ مینوں اوہ تہاڈا پیار کردا وا۔ نئیں، پیار نئیں کردا، سانوں ڈھاہن ٹریا۔ نئیں، نئیں۔ کوئی جوٹھی۔ ایہناں دے جنجاں دے وڈے وڈے ریکارڈ ہوندے نیں۔ جی، جی۔ ایہناں کوئی جنج ایسی نئیں، کوئی جو کسے جنج، اوہ توں تے اللہ معافی دے، تیرے شکل توں ای نئیں لگدا کتے، توں ساری دیہاڑی پل تھلے رہندا ہونا۔ یار۔ اوہ وچارا مسکین وے، اوہدا شکل استاد جی، ایوننگ خان۔ ہاں، اوہ۔ ایوننگ خان وڈا آدمی ہویا۔ میری گل سن، توں سانوں اک دو واری دسنا وا، اسیں اودھر نوں تر پاں گے استاد۔ یار۔ سمجھ نئیں سانوں آ رہی، سانوں پتا اسیں۔ اسیں صرف اپنے اس وطن نال محبت کردے آں، نئیں تے اس قسم دی امبانی دی بیٹے دی برات منگ کے آؤنی سی، تیری سوچ آ۔ اچھا، اک مثال اے جی، سوری، معافی چاہنا جی، آہ دولہے راجا وا۔ ہاں۔ میں دولہے دا پیو آں۔ آہو۔ ٹھیک آ، دولہے دا بھرا وا۔ ہن تسیں ساڈے کول پیسے 100-100 کڈھاؤنا وا۔ ہائے ہائے۔ تے جے تاں تہاڈے چ نیت ہوئی بیٹھی، سبحان اللہ، کروا لو گے۔ بھانڈا جادوگر نئیں جیہڑے تہاڈے کولوں وی کڈھا لئیے۔ نالے بیٹے، پیسہ دینا یا نہ دینا نصیباں دی گل اے، ترتیب سدھی کرو۔ والد، بیٹا اور بھائی دولہا فیر۔ تسیں اپنی کھاد سٹو۔ چلو جی، میں لاڑے، آہ لاڑا وا جی۔ آہا ہا۔ ایہہ لاڑا۔ آہ لاڑے دی ماں وا۔ ہائے۔ آہ لاڑا وا، لاڑے دی ماں وا، لاڑے دا پیو وا۔ چلو۔ آہا۔ آہ لاڑا میرا۔ بھلیے لوکے۔ چل وئی۔ بھانڈا آیا، آہا۔ ذرا دھیان کر۔ چلو جی، ذرا دسو ایہناں نوں کی کی چاہیدا جی؟ ہائے بھینے، خیراں ہون۔ ایہہ بچہ تیرا چھکن والا دن وا، بچہ تیرا گھوڑی چڑھیا۔ ایہہ مالک دیاں زندگیاں کر دے۔ کل چڑھنا ہالے نے گھوڑی، کل 2 وجے برات آ۔ ہائے مالک دی زندگیاں کرے، کل 2 وجے برات آ، خیرے ہو۔ کجھ دینا لینا، بچہ خیر نال جائے، خیر نال آئے، نونہہ دا پیر تیرے گھر پوے۔ آہا ہا۔ ماں جی، تسیں آپس چ گلاں کری جانے، والد صاحب نئیں بولن ڈئے، کارڈ نئیں پایا ایہناں نے۔ ایہہ حاجی صاحب دیاں خیراں ہو جان۔ میرا منڈا وا، مینوں کارڈ نئیں پاؤنا اوہناں نے؟ ایہہ حاجی صاحب، ماڑی جیہی گفتگو کرو، لب توں لب چکو، بے ٹائمی چپ کر کے بہہ گئے او۔ اشفاق دے ابو، ذرا دسو تے کون کون؟ ایہہ بلایا کنے؟ حاجی صاحب ہوراں کولوں نئیں لئی نوٹ لینا۔ آہا، ایہہ حاجی صاحب دیاں خیراں ہون۔ او جا اوئے۔ کیسا مریض دے پپے ورگا منہ آ۔ مریض دے پپا، اشفاق دے ابو، ایہہ کی ہوندا جی؟ اوئے بھانڈا اے۔ اچھا، ایہناں نے ایہی کجھ کر کے تے روٹی روزی کماؤنی اے۔ ہاں۔ نیلا نوٹ لینا؟ آہا۔ جا اندروں 10اں دے نوٹ تے سیاہی روڑ کے لیا۔ جا، جا، دوڑ کے جا۔ او ٹھہر جا بیٹے، آئے ہے حاجی صاحب، فل شیخ طبیعت آ، شیخ پائے گئے۔ اج شیخ آ بھا جی۔ لے لا، ہائے، ہائے، ہائے۔ ہاں، 25 لکھ روپیہ منڈے دے ویاہ تے لاتا۔ توں کہندا گھوڑی چڑھنا، گھوڑی نئیں چڑھنا۔ ہاں۔ میں 32,000 دی کار کرائی آ، توں گھوڑی چڑھائی جانا۔ بھا جی، ساڈے ولوں گھوڑی چڑھے، سولی چڑھے، سانوں تاں خوشی۔ اوئے سولی چڑھے تیرے گھر دے اوئے۔ ایہہ شیخ نیں، 10 روپیہ دے کے آئیڈیا وی دین گے، ایہنوں خرچیں نا، ایہدا 10 روپے دا ہاہ کم کر، ایتھوں اینے ہو جان گے، ایتھوں اینے، اور رہن دے 10۔ اوئے اسیں شیخ آں، اسیں جتھے خرچنے بندے اوتھے خرچی دے آ۔ تے ایتھے خرچو، بچے دیاں خوشیاں وا۔ تیرے تے کیوں خرچ اوئے؟ تینوں آپریشن دسیا ڈاکٹر نے؟ میری گل سنو، بھانڈاں نوں نہ دتکارو، گڈی دریا برد وی ہو سکدی لاڑے۔ میں کہیا اشفاق دے ابو، دیکھ لو، فیر اودھروں کڑماں نے آ جانا۔ اوئے توں تاں چپ کر۔ ہائے ماں جی دیکھ لو، بوتیک دا سٹیچو سیٹ کرایا اے۔ اوئے ماں جی نہ کہہ اوئے۔ ہائے بھین جی دیکھ لو۔ اکو انگل والا ہتھ ہوندا اے نا۔ ماں جی نہ کہواں جی؟ نا۔ ایہہ بیگم جی دیکھ لو۔ میری وی کہہ۔ میری وی۔ او میری۔ میری۔ او تیری ماں، ماں میری بیگم آ۔ ہائے، تیری ماں وا میری بیگم۔ ہن ٹھیک اے جی۔ اوئے کسے ابو جی، بس کرو، بس کرو، میرا دل کرن ڈیا آ گانہہ ویاہ ہون توں۔ ہاں، دیکھیا۔ آہا، ایہنوں سیٹنگ کراؤ ایہدی، بڑا نالائق بچہ تہاڈا۔ کیوں، تہاڈے گھر فیل ہو گیا اے؟ نالائق کاہدا؟ دس بھلیے لوکے۔ ہاں۔ تسیں جاندے نئیں ہیگے، آرام نال بہہ جاؤ، بہت جگتاں کردی، بہت زیادہ جگتاں آندیاں۔ آ مینوں وی آؤندیاں۔ ہاں۔ او حاجی صاحب۔ میں تاں تہانوں کھنگن نہ دیاں، اینیاں جگتاں مینوں آؤندیاں۔ ہاں جی، اور میں آپ بڑیاں جگتاں مار، میں مٹھا پور پنڈ دی ہاں۔ ہاں۔ مٹھا پور پنڈ دی ہاں۔ مٹھا پور، مٹھا پوروں ویاہ کے لیایا ایہنوں۔ اچھا، باجی۔ ہاں، ہن ماپے ایہدے ایدھر جھنڈا پیر والے پاسے آ گئے۔ اچھا، باجی ہنے بھونکے ہوندے نیں۔ ہاں، میرا سالا اک مٹھا۔ مٹھا پوریا۔ ایہہ جگتاں تے آؤ جی، چھڈو پرے۔ پرکھ کراؤ جی، جیہڑی گل بندی اوہ کرو۔ نئیں۔ بچہ، ہاں۔ ذرا میں ساری تفصیل دساں فیر میں۔ ہاں۔ ستاں بھراواں دی میں بھین آں، کلی کلی میں تینوں دسدا۔ ستاں بھراواں دی آ بھین۔ ہاں۔ اک وی بھرا گھٹ ہوندا، میں سچا ہو جانا سی۔ ایویں گھٹ کریں گا توں، کڈا توں بے غیرت انسان ایں، اوہنے کڑمان والے۔ چلو ذرا توں اپنی پرفارمنس کر کے دکھاؤ۔ حاجی صاحب، منڈے دیاں خیراں ہو جان، منڈے دے پیو دیاں خیراں ہو جان تے منڈے دیاں ماں دیاں وی خیراں۔ ہاں۔ جس مونہہ چوں نکلن ڈئیاں، بس خیراں لگن نئیں جے ڈئیاں۔ بڑی بدتمیز بیگم پائی گئی اے باجی تہاڈی۔ اوئے، ایس دنیا چ ایداں دی چاہیدی آ۔ جنہاں دے گھروں میں لیا کے لیایا، توں ایہدے بھرا نئیں ویکھے، کتیاں وانگوں بھونکدے آ۔ اللہ معافی، بھونکا۔ باجی نوں اسیں کجھ نئیں کہنا۔ میرا بھرا جیہڑا بہت وڈا سٹار آ۔ چھڈو باجی، کوئی نئیں۔ آرٹسٹ آ۔ سٹاراں دی دھی آ۔ ہاں، اللہ دی رحمت دے نال۔ بیٹا لیا کے ویاہ کے لیا، سٹاراں دی دھی۔ ہاں۔ ایہدا اک بھرا، اوہدا لاہور تک ٹی وی چینلاں تک اوہدی گل بات آ۔ اوہ جیہدا وی اے بھاجی۔ سالے میرے دی۔ ہاں۔ ستاراں دی بچی۔ ہاں جی، ہاں جی۔ اور ویکھ نا میرا بھرا کڈے سخت نیں، فیر وی میں اپنی مرضی نال کیتا ای۔ او باجی، میری سن لے گل، اسیں کیہڑا تہاڈے گھروں کھان جانا، خیر نال اپنے گھر سکھی وس رہی آں، اللہ خیر کرے بچے دی۔ لیاؤ دیو، شگن دیو منڈے نوں کوئی۔ او تسیں دینا حاجی صاحب، تہاڈا منڈا۔ ہائے ہائے۔ ویاہ وی کراں اپنے منڈے دا۔ ہائے۔ او بے غیرتو، ساری دنیا آ کے کوئی نہ کوئی شگن دین ڈئی اے، تسیں لین آ گئے، لکھ لعنت تہاڈی زندگی تے۔ اسیں تہاڈے ویاہ تے رنگ لین آ گئے آں۔ او رنگ لان کیہڑا آ گیا توں؟ حاجی صاحب، مہماناں نوں جگتاں ماراں گے، ہسن گے، یاد کرن گے، یاد کی۔ رہن دے اشفاق ابو، میں اپنے بھرا نوں سدنی آ، ویکھیں ہنے آؤندا وے ایتھے۔ بچے دے نین نقش توں لگ رہیا، تہاڈی حیاتی چ وی یتیمی کٹ رہیا۔ ہائے، بچے دے نین نقش دیکھ لو، ایہہ کن نوں مایا دتی اے۔ ہائے، ہائے، ہائے۔ میرا بھرا ایتھے آ گیا نا، تسیں ایتھے باجی، بولنا۔ اسیں تہاڈے نال تاں گل ای نئیں کیتی، پرکھ کرا دے بھرا نوں۔ ہائے، ہائے، ہائے۔ ایتھے کیوں بلاؤنا؟ بلا سالے میرے نوں ذرا، ایہناں نوں میں دساں ایہناں نوں۔ ہائے، ہائے۔ بزی نیں، ٹی ٹائم کرن گے۔ اوہ بھونکدا وا، ہٹدا ای نئیں اوہ۔ ہاں۔ آ تسیں دوویں تے اوہدے اگے 15 منٹ چ اوہنے تہانوں لے دے جانا۔ چلو، اللہ اوہدی حیاتی کرے باجی، کوئی نیک آدمی ہونا، ساڈی دعا اوہدے نال آ۔ اشفاق دے ابو، بدخوئی نئیں کری دی ہوندی، میرے بھرا جی بہت اچھے۔ ایہہ خیراں ہو جان حاجی صاحب دیاں، خیراں ہو جان، خبرے کیہڑے گندے خاندان چ ویاہ کر لیا۔ ایہہ حاجی صاحب دی خیر، ایہہ لاڑے دی خیر، ایہہ 10 روپئیے تور حاجی صاحب لاڑے دے ناں دی وے۔ مار مار مٹھے۔ آ ذرا ایہناں نوں دساں میں، بلا بھرا نوں۔ باجی، باجی جے اوہ آیا فیر میں نئیں بہنا۔ بھاجی، اڈ دوپٹہ دے دیو ذرا۔ رہن دے، آئے ہائے ہائے۔ ساڈے کر کے نہ کسے نوں بلاؤ باجی، ساڈی دیہاڑی توڑن ڈئے او تسیں۔ اوئے، او شکر کرو اج اوتھے گندے نالے تے سموسیاں لائیاں نیں، اوتھے گیا، نئیں تاں اوہنے تہانوں دس پتہ دینا سی۔ ہاں جی۔ اوہ جگتاں کردا، تہانوں اوہنے پتہ لگ جانا سی تہانوں۔ بڑی دیر پہلاں مینوں وی ایہہ سویرے 2 وجے برات آ، گڈی آؤنی آ۔ ہائے۔ دیو روپیہ 500-500 شگن منڈے نوں۔ ایہنوں کیہڑی گڈی تے لے کے جانا وا؟ ایہنوں کار سجا کے لے کے جانا۔ ہائے، غلطی پہ ہے، ہتھ والی تے لے جاؤ، یا اللہ۔ نالے دیہاڑی وی لائے گا، سلامیاں پین گیاں۔ آہا۔ ایہہ حاجی صاحب دی خیر، ایہہ حاجی صاحب دی خیر۔ ایہہ حاجی صاحب دی خیر، ایہہ منڈے دے ویاہ چ رنگ لان آ گئے۔ اوئے توں رنگ لاؤن آیا، اج رنگ لاؤن آیا، کل ریگ مارن نئیں لاؤن آیا توں، ہیں؟ ڈائریکٹ رنگ لاؤن آ گیا۔ ہاں۔ پہلاں تے اوہنوں صاف کر لا ویاہ نوں۔ کل آؤندا ویاہ نوں، پہلے چنگی طرح نہلا ماردا۔ آہ جگت بازی نوں، ایہہ رونق میلے نوں رنگ کہی دا وا۔ رنگ کہندے آ۔ اشفاق دے ابو، اوہ بھائی آن والے نیں، فیر بعد وچ تسیں کہنا وا کہ فیر ایہناں نوں کڈھو ایتھوں باہر ایہناں نوں۔ چلو اسیں چلدے، فیر بھائی نوں بلاؤنا، کیونکہ گیٹ اپ چ نئیں آؤنا اوہناں نے۔ بھائی نے ایسے طرح، بھائی چھلیڈے ہیگے نیں، کتے وی حاضر ہو جان۔ ہائے ہائے، ایڈی صاف ستھری بھین ہوندی، تیرا بھائی ہن کار لے لیندا۔ اوئے، اوہ ایسا بے غیرت، کار اوہنے کدی زندگی چ نئیں لینی۔ اوہنے لائسنس نئیں بنوایا 3200 دا۔ بڑا وی کوئی گھٹیا آدمی۔ میں کہنا ایسا ویسا۔ او بھاجی، لکھاں روپیہ لے کے ایتھوں بیر کھاندا تے درست کھاندا۔ ہاں۔ ایسا لعنتی۔ یار، ویسے ساریاں دیاں خیراں ہو جان باجی، تیرے بھرا تے فٹے مونہہ۔ ہاں۔ ایسا گھٹیا۔ اوئے، جس بندے نوں آپاں ملے نئیں، اوہدے بارے آپاں گل کاہتوں کرنی بھائی؟ او توں اوہنوں مل لیا تے توں اوہدے تے 20 واری لعنت پاؤنی۔ نئیں نئیں، اسیں کاہتوں ملنا ایداں دے بندے نوں؟ ہاں۔ کوئی شریف آدمی ہونا۔ اچھا، ویسے میں تہانوں اک گل دساں، اشفاق دے ابو بھاویں بیٹھے غصہ کرن، نین نقش تہاڈے وی ماڑے نئیں ہیگے قسمے۔ ہاں۔ بہت پیارے لگدے۔ ایہدے؟ ہاں۔ نئیں، اشفاق دے ابو دیکھو تے سہی، اک واری غور نال تے دیکھو۔ باجی۔ اوئے ماں نوں سویرے لے کے جا اوئے۔ اوتھے، اوہ کتھے جتھے اکھاں دا علاج، دالووال۔ دالووال۔ اوتھوں اکھاں چیک کرا کے لیا ماں دیاں۔ ایہہ بھین ہوناں دیاں خیراں، ایہہ بھین ہوناں دیاں خیراں۔ تیرے بھرا ولوں کہہ رہے، اپنے ولوں نئیں۔ ہاں۔ خیر ہو جے، منڈے نوں رنگ لگ جان گے، بھاگ لگ جان گے تے کڑی چھل چھبیلیاں ماردی پھرے گی ویہڑے۔ ایہہ ذرا دیو بھنڈاں نوں 5-5۔ اوئے یار، تینوں گھنٹہ گھروں لے کے آئے بیٹھے نوں، توں رنگ ای لائی جاندے آ۔ ایہہ دعاواں ہوندیاں بھاجی، بچے تہاڈے دی خیر ہووے۔ کٹے چکے ورگا مونہہ اوہدا بھاجی۔ کٹے چکے۔ کٹے چکے ورگا؟ ایہہ بھا جی پھکے نیں، میں بھا جی نوں نہیں، نہیں، کٹا چکا۔ اچھا، چکا جیہڑا کٹیا۔ چکا کٹیا ہوندا۔ اچھا، چکا کٹیا تے ملن ودھائیاں۔ اچھا جی، اچھا۔ ہائے ہائے۔ تے وڈا ہویا ڈلک ماردا۔ آہو، اپنے ابو دی جیب چ لویا ویکھ لینا سی، اوہ کھا نہ گیا ہووے۔ نہیں، نہیں، کچھ نہیں ہوندا۔ میں امیراں ول ویاہیا منڈے نوں۔ آہا ہا۔ آہ پیپاں والا چورن امیراں ول ودھایا۔ اوہو ہو۔ آہ پیپاں والا چورن نہیں اوئے، آپ تے میں رڑھ گیا، میرے ماں پیو نے تے روڑھتا مینوں۔ ہاں۔ میں منڈا نہیں روڑھن دتا اپنا۔ کس طرح دیاں گلاں کرن ڈئے نیں، استغفار، میرے سامنے میرے منہ تے بہہ کے کہن ڈئے نیں۔ 56,000 روپیہ میں ایہدے بھرا کول لینا اے۔ بھا جی، تسیں پہلی اوہ مٹھے کول۔ اوئے۔ تہاڈے کول پہلی ٹرائی غلط ہو گئی، ساڈے کول اک جھنڈا پیر دا رشتہ ہے، دوجی ٹرائی کروائیے تہاڈی فیر۔ نہیں بھا جی۔ ہائے ہائے۔ میں منڈا اپنا ڈیفنس ویاہن لگا۔ اوس لڑکی دے بھرا کول نیلی کار وی آ۔ چس آ جائے گی، ویگو تے رات نوں کتے وانگوں بھونکدا وی اے بھا جی۔ کیا بات ہے! ہائے ہائے، تسیں مٹھے نوں کہی جاندے، رات نوں کتے اوہنوں وی بھونکدا دیکھ کے تہانوں لگ پتہ جائے گا۔ اشفاق دے ابو، ایہناں نال زیادہ منہ ماری بھلیے لوکے، کی کہنی آ۔ آہا۔ دفع مارو، ایویں لعنتی جیہے تے رشتے چکی پھردے تلی تے۔ دفع مارو، تسیں تے ایڈے سوہنے جوان ہیگے، تہاڈے نال جیہڑا میرا میں نبھا کر گئی، بہت سوہنا وا۔ ہاں، بھلی چنگی آ، زندگی کڈھ گئی میرا۔ ہاں۔ اوکھے سوکھے سارا دیکھ لیا ایہنے۔ بھا جی، اوہناں نال کر لو، اوہناں دے بھرا نوں تاں رات نوں شیر وجدے، لائن وجدے آ۔ تسیں اک واری جھاتی مار لو، کریو بھاویں نہ۔ کی کہنی آ فیر؟ میں کہنی کی، میں کھاکھاں چیر دیاں گی جے گل کیتی دوسرے ویاہ دی۔ میں تہانوں چھڈنا کوئی نہیں جی، میں تہانوں دس دے چھڈیا، ہاں۔ میں تہانوں دس چھڈیا جی، ہاں، تے میں اپنے بھرا نوں کہاں گی ایتھے تہانوں ویکھی کداں۔ اوئے تیرا بھرا، اوہ رات نوں گلی چوں کتے کولوں ڈردا اے؟ نہیں۔ اوہ مٹھا، اوئے ایہدا اوہ جگتا، ہاں۔ اوہ بھنڈ، اوہنوں مینوں میں اوہدا ڈراؤندا ای، دس۔ صرف تن چار گلاس پانی دے پی لوے، فیر ایداں اکدم لڑدا وا۔ جتھے لڑائی ہوندی ہووے، اوہ تے ٹوٹل کمبن لگ پیندا۔ ہاں۔ آ میرے بھراواں دے خلاف ویکھو۔ لو فیر جلدی کھا۔ بہہ جا، بہہ جا۔ نہیں، چلیے، نکلیے۔ کیہو جیہیاں گلاں کردے؟ آہ سی میری مرضی، آہ سی میری پسند، میں ویکھ توں ایہناں نوں کداں مرضی نال ویاہ کیتا۔ جھنڈا پیر کر لو، اوہدے بھرا نے شیر رکھے ہوئے آ۔ شیر کتھے رکھے ہوئے آ؟ ڈردا نہیں، نڈر وا۔ اچھا۔ ہاں۔ اچھا، کڈا فمبل ہویا وا، علاقہ ای بدلی جان ڈئے، ویکھو۔ بھا جی، لئی آباد چ میرے کول اک رشتہ ہے، لوکیشن وی بڑی سوکھی اے، کر کے نالے دے اتے جاؤ، نال ای نکی جیہی گلی، اوہدے وچ گھر آ، پرلے ہتھ، سوہنا رنگ ہوئے۔ اوئے، توں سویرے توں رہن دے، پہلے میں کرا لواں پت۔ نہیں، نہیں، میں ای کراؤنا۔ ہاں۔ تسیں ہٹو۔ اوہدا کوئی دسو۔ اوہدا وی کرو۔ اوہدا وی۔ اوہناں نے تے ایہہ کر کے رشتے دے دڑے سٹنے تہاڈے والے۔ ہاں، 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 کیا بڑے دیالو لوک ہوئے آ۔ اوئے، اوہ کھانے پینے وچ دے دیندے، تسیں نوں بھلیے، ویکھن چ تے حرج کوئی نہیں بھلیے۔ کاہدے توں ویکھنا؟ ہاں، تسیں تھکے نہیں ویکھ۔ ارے میں جانا ویکھن۔ تسیں جانا وا؟ میں جانا ای۔ مٹھیا! دیکھیں ذرا، آؤن ڈیا کتے کہ نہیں؟ اوہ تے پرے نوں دوڑ گیا۔ تھوڑا نیم گیا۔ اوئے بزدل آ، اوہنے نہیں آؤنا۔ میں کہن ڈئی آں، آرام نال بہہ جاؤ، بہت۔ اوہنوں ایداں اوتھے آواز ماریا کر جتھے توں کوئی جگتاں کرنیاں ہون۔ ہاں۔ میری گل سنو، اسیں چاہے بھنڈ آں، لیکن وچولے بن کے تہاڈا لئی آباد چ رشتہ کرانے بئی کھانے وی کیہڑے سریلے پکاندی آ۔ دفع مارو ایہناں دی گلاں۔ جے تہاڈا بہت ضد کیتی نا، تے میں تہانوں نورپورے ویاہنا، اس توں علاوہ نہیں میں ویاہنا جی۔ میں تہانوں دس دتا میں۔ لئی آباد کیا کہنے، پت توں کر لے اوتھے، تیرے برابر دا وی آ۔ لئی آباد؟ لئی آباد۔ او توں دیکھ تاں سہی اک وار۔ اوئے، اوہدا تاں میں ڈیفنس کیتا۔ تسیں واقعی ایہدا ڈیفنس کردے او۔ ہاں۔ ہاں، ایہہ گل سچی، تسیں ڈیفنس کردے پھردے او۔ اوہدا میں ڈیفنس کیتا، میں کہنا تے ساری زندگی دعاواں دؤگا مینوں۔ ہائے ہائے ہائے، ہن تسیں ایہدا ڈیفنس کردے او، اک دن آپ ایہدے ہتھیں پاؤ گے۔ FD colony, FD۔ کیہڑی؟ FD۔ FD colony. اچھا، اچھا، چلو ہن، چلو ہن چھڈو۔ بیٹے۔ پر چھڈ دیو سارا کجھ، چھڈ دیو، چھڈ دیو، چھڈ دیو۔ ہن مینوں ایہہ دسو، ہاں۔ بئی ہفتے چ کنے دن آیا کرنا تسیں؟ اک دن تے آ جایا کرو یار ہفتے چ۔ ہاں، اک دن تے کڈھ سکدے۔ اوئے، تہاڈا ای فائدہ وا، باہر تہانوں پروگرام ملن گے۔ ایہہ گجر بھنڈ اے، میں جٹ بھنڈ آں۔ ہیں؟ ٹھیک آ۔ ایہہ گجر بھنڈ آ، میں جٹ بھنڈ آں کہندا۔ ہاں۔ یا فیر ایہہ جٹ منگنی بھنڈ ویاہ ای۔ ہاں۔ بھا جی، ایہہ جیہڑے گجر بھنڈ تے جٹ بھنڈ آ نا، ہاں۔ فیر اک ادھا ساڈے چ مراثی جے۔ تہانوں لگ رہیا اے۔ ہے نا؟ ہاں۔ جے گجر بھنڈ آ تے شیخ تے رہیا ای ککھ نہ۔ شیخ تے سدھا سولو بھنڈ آ۔ آہو۔ آہ، تے چیما۔ ہاں۔ ساڈے کولوں نا زیادہ، میری گل سنو، صبر نہیں ہوندا سانوں۔ کچھ تھوڑے بہتے پیسے ہن دیو۔ ایڈوانس۔ بڑی مشکل آئے آں۔ ہن جا کے گزارا گزورا کر۔ جدوں 4 مہینے، میری گل سن نا، جدوں 4 مہینے سیزن دے ہوندے نا، اودوں 8 مہینیاں دے جوڑی دے ہوندے آ۔ ساڈی برادری چ تہاڈے ورگیاں دا ایہہ دکھ ہوندا سن کے، 4 مہینے چنگا ٹکا کے اوداں ای خرچ لیندے، 8 مہینے منگدے رہندے۔ ہاں۔ جانی خاں، اگر پیسے نہیں دینے، بچہ بھیج کے نال 2 کلو مٹن دا گوشت، آئے ہائے، 2 کلو کچنار تے خالص چکی دا آٹا لے دے 10 کلو بس۔ چلو ٹھیک اے، ڈن۔ ہائے ہائے۔ چلو تسیں ماڑی جیہی نک تے جتی مار کے ویکھ لو، شاید تھلے ہو جاؤ۔ جتی مار لا، ایہنوں لے جا کسے پاسے، اگلی واری پستول لے کے بہنا ای میں۔ ایہہ تسیں مارنی اے حدیث؟ آئے بچہ دیکھ لو، پلک چکے پٹے کھچے جاندے ای۔ واہ واہ، شٹل والا پمپ ہوندا۔ ایہنوں دم کر کے بابے نے پھوک ماری، بازیاں پے گئیاں۔ بس۔